الحمد للہ وکفا وسلام علی عباده الذین اصطفى خصوصا علی سید الورا محمد مصطفیٰ وعلی آلہ واصحابہ وازواجہ وذریاتہ اجمعین اما بعد فأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها وفی مقام الآخر ثم لتسألن یومئذ عن النعیم صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ مولاي صل وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق کلہم تہاڈے ذوق دے واسطے میں قاری صاحب کولو بھی شعر سنن تے میرا موڈ بنیا تے میں تھانوں مزاج نو سمجھ کے ایک شعر پڑھنا ہے تسی تھوڑا تھوڑا اگے وہ میریاں گلاں تھوڑیاں جیاں ہونیاں لیکن انشاءاللہ سکون تے سرور ہوسی کہ سارے حضور دے نا تے اکٹھے ہوئے ہو تو شاعر نے گل لکھی کہ محمد مصطفیٰ والوں کو گھبراون دی کیا لوڑ ہے اگر محمد مصطفیٰ والے بیٹھے ہو نا پھر ہور دب کے آکھو سبحان اللہ اتھو بھی اگے آجو تھوڑے محمد مصطفیٰ والوں کو گھبراون دی کیا لوڑ ہے امت وی اندھی تے جنت وی اندھی غم کھاون دی کیا لوڑ ہے اور خدا خود سڈا مدنی کو لا مکان تے اے ڈسایا ہا ہے مدنی تیڑا گھر اپنا شرماون دی کیا لوڑ ہے اور بڑا توجہ طلب شیر جی کہ محمد سر کو رکھ سجدے حضور نے سر سجدے میں رکھا اور سبحان ربی الاعلیٰ کی بجائے رب حبلی امتی کہا محمد سر کو رکھ سجدے الایا ہا سبحان اللہ بخشے نا جے امت کو تا سر چاون دی کیا لوڑ ہے امتی کیڑا خوش نصیب ہیں حضور سر سجدے چ رکھ کے بھی تے تیری بخشش دی دعا پہ کر دیں اس سونے نبی دی یاد دے وچ اساں یہ محفل سجائی ہے محمد سر کو رکھ سجدے الایا ہا سبحان اللہ بخشے نا جے امت کو تا سر چاون دی کیا لوڑ ہے اور ذکر واسطے بیٹھے ہو کسے نو دین احسان نہ میں چاڑن آیا نہ تسی آئے ہو صرف اور صرف خدا دے ذکر خدا دے محبوب دے ذکر واسطے آیا محمد مصطفیٰ دی یاد دے وچ جو لمحے لنگ ویسن خدا دی قسمیں محمد مصطفیٰ دی یاد دے وچ جو لمحے لنگ ویسن اے موتی ہن بے بہا یارو تمول پاون دی کیا لوڑ ہے جدو حاضری ساڈی رب نو پسند آ جائے تے سانو مل پان دی لوڑ نہیں نیت خوش ہوئے یا نہ ہوئے رب رسول خوش ہو جاوے بس اے سوچ ساڑی ہونی چاہیے مبارک باد پیش کردہ بھائی محمد عنایت پوری فیملی انہاں دے بیٹے نے اللہ دی اس کتاب لا ریب کتاب نو اپنے سینے دے وچ سما لے آئے جیڑی کتاب بھی سارے جہانہ دیاں کتاباں دی سردارے تے جس دے اتے اتری وہ محمد عربی سارے جہانہ دا سردارے پھر اے بھی حضور دا فرمان ہے کہ جڑی زمین دے اتے
اللہ دا ذکر سنیا جائے تے کیتا جائے، اس زمین نے دیاڑے قیامت نو گواہی دینی ہے کہ یا اللہ اے تیرا بندہ تیری اس زمین دے ٹکڑے تے بہ کے کدی تیرا کلام سن کے سبحان اللہ پڑھدا ہا، کدی خود پڑھدا ہا، تے یا اللہ میں گواہی دینی ہاں اس بندے نو معاف چکا۔ اس زمین دے ٹکڑے دی گواہی تے رب بندے نو بخش چھڑنا ہے۔ اس واسطے تسی جڑی سبحان اللہ دیو درخت لگنے اپنی جائی تے، سب تو وڈی گل ہے کہ اس زمین دے ٹکڑے نے ساڈے حق وچ گواہی دینی۔ پھر حضور دی ذات تے حضور دا امتی درود پڑھے سبحان اللہ پڑھے تو حضور دی ذات تے وہ ہے نا، حضور فرماندے نے انی لأعرف حجرم بمکہ، میں مکے دے پہاڑاں دے وچ انہاں پتھراں نو بھی جانداں جنہاں کولوں میں لگدا ہا سو سلام پڑھ دے۔ صحیح بخاری دی حدیث دے جملے حوالے کیتن، حضور فرماندے نے انی اعرف حجرم بمکہ، میں مکے دے اس پہاڑ دے پتھراں نو بھی جاندا جس کولوں میں گزردا ہاس تے او مینوں سلام کردا۔ تے جے حضور پتھر نو پہچان کے گواہی پہ دیندے ہووے حضور دا غلام کلمہ نبی دا پڑھدا ہووے تے بھابڑے دی زمین تے بہ کے ایک گھر وچ اللہ دا ذکر محبوب دا ذکر کردا ہووے تے حضور گواہی دے۔ ساڈی کامیابی دی ایو ضمانت، باقی مالک دی مرضی ہے ساڈی عاجزی نمازاں قبول کرے، مالک دی مرضی ہے، تیرے میرے کول گارنٹی کوئی نہیں۔ لیکن حضور فرماندے میں پتھراں نوں بھی پہچان لیا، میں اس زمین دے ٹکڑیاں نوں بھی پہچاننا جڑے مینوں پہچان دے نے تے میرے تے درود سلام پڑھ دے۔ اسیں تے اللہ دے فضل نال حضور دے امتی ہاں۔ ہاں جی، ہن میں جڑیاں آیتاں دو تلاوت کیتیاں انہاں والا ہونا تھوڑا میں ذوق تکے تہاڈا، اتھے میں اردو چ گفتگو کردا، اور اللہ دا اتنا فضل ہے رب نے مینوں بڑیاں عزتاں نال نوازے ہے، مینوں کسے شے دی کمی نہیں ہے۔ بھائی عبدالحق بیٹھے نے میرے سنگی ساتھی، ٹھیک ہے، میں انہاں گلیاں وچ بڑا پھریا ٹریا، سمجھ آئی جی، لیکن الحمدللہ دنیا دی کوئی خواہش ایسی نہیں رب نے جڑی میری پوری نہ کیتی ہوئے، اور اس سارا کرم رب دا ہے تے برکتاں قرآن دیاں، برکتاں قرآن دیاں۔ میرے ایک دوست عالم دین انہوں نے میں نے کہا جی کوئی زندگی دی خواہش ہوئے تسی یہ کم کرو، میں کہا بھائی میری زندگی دی خواہش اور کوئی نہیں رہی، ایک پوری ہونی چاہیے، میں رب اگے دعا کردا ہن موت مدینے آوے بس، اس تو علاوہ میری زندگی دی کوئی خواہش نہیں۔ رب نے مینوں بہت کچھ دیتا ہے اور مینوں سب کچھ اس قرآن دی برکت نال لبا ہے۔ سن 92 دے وچ 93 وچ میں میٹرک دا امتحان دیتا، راول پنڈی دے وچ شہر دے وچ میں ایک برگیڈیئر دے گھر بچے پڑھان جاندا سی، میں امتحان پاس کیتا تے برگیڈیئر صاحب کہندے پتر عمر بھی تیری تھوڑی ہے، میرا ہاتھ پیندا ہے، میرا دل ہے تینوں میں فوج وچ بھرتی کرا دیاں، امام خطیب مؤذن کسے بھی طریقے دے نال۔ میں اپنے استاداں نال صلاح کیتی، استاد جی اے گل ہے جے حکم فرماؤ تے میں بھرتی ہو جاواں۔ استاد نے فرمایا پتر بھرتی ہو جاسیں دنیا لب جاسی قرآن بھول جاسی، دنیا لب جاسی قرآن بھول جاسی، میرا دل ہے تو قرآن پڑھا، میرا دل ہے تو قرآن پڑھا۔ اج خدا دی قسمیں اس قرآن دی برکت نال رب نے مینوں ہر چیز نال نواز دیتا ہے، کسے شے دی کمی نہیں، یہ قرآن دیاں برکتاں۔ تے مینوں استاداں دے او قول یاد آندے نے کہ میرے استاد نے جڑی گل فرمائی سی تے میں عمل کیتا، اس استاد دے قول تے عمل دے وچ اتنی برکت ہے تے جے بندہ رب رسول دا حکم من کے عمل چا کرے تے کیڑیاں برکتاں ہو سن، کیڑیاں برکتاں ہو سن۔ رب دا فرمان جڑا میں پڑھ کے سنایا ہے، اللہ فرماندا ہے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالھا، میری کوشش ہونی ہے تہاڈے پلے میں کچھ ہے پا دیاں، تہاڈے بہن دا کوئی مقصد حل ہو گیا، صرف دوانوں میں شیر میں آندے ہے نے، طرز بھی آندی، آواز بھی اللہ بڑی دیتی، پر میری کوشش یہ ہوندی ہے میں ادھا منا گھنٹہ جڑا لاواں یار بندے دے پلے کچھ پے جائے، کوئی فائدہ ہو جائے۔ ہن قرآن دی آیت سنائی ہے افلا یتدبرون القرآن، رب فرماندا ہے کی ہو گیا انہاں لوکاں نوں
یہ قرآن دے وچ تدبر نہیں کردے. ام علی قلوب اقفالھا، کیا انہاں دے دلاں نوں تالے لگ گئے. ہن قرآن ہی مرض بھی دسیے، قرآن ہی علاج بھی دسدا ہے. ڈاکٹر کو جاؤ، سب تو پہلا اصول دوائی دا ہے. ڈاکٹر پہلے مرض سمجھے پھر دوائی دے. مرض سمجھ نہ آوے دوائی دے وے تے پھر خطرہ بندے دی جان جاسی، نقصان ہو سی. مرض نو سمجھ کے ڈاکٹر دوائی دے وے تے اس دوائی دا فائدہ ہے. تے قرآن جڑا ہے اے دوا بھی ہے، دعا بھی ہے، شفا بھی ہے. اللہ فرماندا ہے لوکاں نو کی ہو گیا کہ اے میرے قرآن وچ غور و فکر نہیں کردے، انہاں دے دلاں نو تالے تے نہیں لگدے. ہن مرض بھی دسی قرآن نے انہاں لفظاں دسی. جے قرآن نہ پڑھ سو تے دلاں نو تالے لگ جانے. جے تالا لگ جاوے میرا بھائی، ایک کمرے نو تالا لگے، نہ اندروں شاید باہر آ سکتی ہے، نہ باہروں اندر جا سکتی، کچھ بھی نہیں ہو سکتا. تالا لگا پہ ہن تیرے دل نو لگا پہ تالا، کیونکہ تو قرآن نو سمجھدا نہیں، پڑھدا نہیں، سوچدا نہیں، یہ دی زیارت بھی نہیں کردا، انہوں سننے دی کوشش بھی نہیں کردا. تے فرمایا جے تو ایک کم کردہ پیا، قرآن نال ناتا تروڑ لئی، پھر رب تیرے دل نو تالا لا دینا ہے. تالا لگ گیا، ہن ہدایت اندر بھی نہیں جانی، تے اندروں شہر کوئی بغض اناد ہووی، کوئی دنیا داری دا او باہر نہیں ہونا. تیرا ایدے چ گھاٹا ہے. رب فرماندا ہے جے اے گھاٹا ختم کرنا چاہنا ہے، قرآن دسیا فلا یتدبرون القرآن، تو قرآن پڑھ تدبر کر، رب دلان دے تالے کھول دے سی. دیکھو نا، مرض بھی دسی تے نال علاج بھی دسیا. مرض اے وے جے نہ پڑھو تے تالا ہے، تے اس تالے نو کھولنا چاہندے ہو، قرآن پڑھو تے رب تالے کھول دے سی. پھر اے او کتاب ہے. قرآن مجید 4 وڈیاں کتاباں دا ذکر کردا ہے: تورات، انجیل، زبور، قرآن. اس دے علاوہ دنیا تے بڑیاں کتاباں، ہندوؤں دی کتاب، سکھاں دی کتاب، ہر مذہب جڑا ہے وہ اپنی اپنی کتاب لے پھردا ہے. بے کتابیں کوئی نہیں، ہر مذہب دی اپنی کتاب ہے، اور اس نو انہاں اپنی زندگی دا اصول بنایا ہے کہ انہوں پڑھ کے وہ اپنی زندگی گزار رہے ہیں. لیکن دنیا دے اتے جتنی کتاب اللہ دا قرآن پڑھیا جاندہ ہے، ایڈی کوئی اور کتاب پڑھی نہیں جاندی. دنیا اتے گیتا پڑھ دے ہو سن ہندوستان دے وچ، تورات، انجیل، زبور ساڈا ایمان ہے، یہ ایمان دا حصہ ہے، اسی انہاں کتاباں بھی مندے ہیں. لیکن ویکھو خدا دی شان، رب نے تورات عطا کی تھی جناب موسیٰ علیہ السلام نے، انجیل عطا کی تھی جناب عیسیٰ علیہ السلام نے، زبور عطا کی تھی جناب داؤد علیہ السلام نے. انہاں کتاباں دے حافظ تورات دے موسیٰ علیہ السلام ہوئے. موسیٰ علیہ السلام دا کوئی امتی اس کتاب دا حافظ نہیں ہو سکیا. یا اللہ دے فضل نال حضرت ہارون علیہ السلام جنہ دا ذکر قرآن وچ ہوندا ہے، انہاں نو اللہ نے دا علم عطا کیتا. جناب دی امت وچوں اور کوئی بندہ انجیل دا حافظ نہیں ہو سکیا، تورات دا حافظ انہاں دے نبی دی امت وچ نہیں ہو سکیا، زبور دا حافظ انہاں دی امت وچوں سوائے نبی دے نہیں ہو سکیا. اللہ نے قرآن دی برکت ایڈی رکھی، محبوب او نبی ہو کے حافظ سن، امتی حافظ نہیں ہو سکے. محبوب تیرے امتیاں دی شان ہے، جیڑا قرآن میں تینوں عطا کیتا ہے، تیری اے میں جیڑی کتاب تینوں دیتی، محبوب ہر جگہ تے تیرا امتی قرآن دا حافظ ہو سی. ہن ہر جگ بھابڑے دی تسی ہر محلہ لے لو، اللہ دے فضل نال حافظ دون لب. ساڈے کول بیٹھے نا میرے بھائی، ابا جی حافظ، ہاں جی بیٹے بھی حافظ، تے اس بھابڑے دی تے گلی گلی وچ کوئی نہ کوئی حافظ لبے. اور کئی ایسیاں جگہاں، بکھی شریف ٹر جاؤ، مانگٹ ٹر جاؤ، اے نزدیک دے جتنے علاقے ساڈے پنڈن جتھے بھی چلے جاؤ، اللہ دے فضل نال ہر پنڈ وچ قرآن دا حافظ لب وے.
تے اس کتاب جئی اور کتاب کوئی نہیں تے جے دنیا دیاں ساریاں کتاباں کٹھیاں کریں کتاب جئی کتاب نہیں ہو سکتی تے جنوں اللہ نے کتاب عطا کیتی او دے جیا کوئی اور ہو نہیں سکتا او دے جیا اور ہو نہیں سکتا ہن پیا آکھے کہ ساڈے ورگا جویں اسیں آماز اللہ انہاں نوں ہدایت عطا فرماوے یار او دے تے رب جڑی کتاب گلی اس کتاب جئی دنیا تے کتاب کوئی نہیں تے جے کتاب وہ جی نہیں بن سکی تے پھر اس جیا محمد عربی تے نہیں نہ کوئی ہو سکتا او دے نال دا کوئی نہیں ہو سکتا ماشاءاللہ اللہ خوش رکھے تانوں ہن دوسری آیت دی طرف آ جاؤ جی جڑی میں آیت قرآن دی دوسری پڑھی ہے پھر میں کچھ قرآن دے حوالے نال جڑا قرآن پڑھے اس دی کے شان ہے وہ مر بھی جائے تے رب قبر وچ بھی تلاوت دی توفیق دیندا ہے مر گیا نا تے جے ہور کچھ نہیں اتنا تے ضرور جان دیو حسین علیہ السلام دے ٹکڑے ہو گئے سن سر شام وچ آ دھڑ عراق وچ آ او سر وچ اتھوں بھی قرآن دی تلاوت دی آواز آ رہی سی جی چلو منیا او تے شہید آئے خدا دی قسمیں قرآن پڑھن والا قرآن نال محبت کرن والا اونج بھی دنیا تو ٹر جائے رب قبر وچ بھی تلاوت دی توفیق عطا کردا ہے اے میں حدیث سناواں پھر میں قرآن دے او الفاظ جڑے پڑھ کے بندہ دنیا جہان دیاں نعمتاں بھی حاصل کر سکدا ہے او ایک حدیث دے وچوں صحیح بخاری وچوں میں وہ حدیث دا مفہوم تانوں سنا سا تے اے آیت دوسری جڑی میں پڑھی ہے اللہ فرماندا ثم لتسألن یومئذ عن النعیم 3 سپارے دی یہ آیت مبارکہ ہے اللہ فرماندا محبوب اپنے امتیاں نو دس دیو ضرور بر ضرور ثم جس آیت دے اوتے داخل ہو جاوے اے خاص تاکید دا ہوندا ہے ان سارا قرآن ہی تاکیدی ہے ہر آیت وچ سبق ہی سبق ہے لیکن ثم داخل ہو گیا فرمایا ایڈی خاص گل آ گئی ہے تھے اساں ثم لا لیا ہے فرمایا ضرور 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 دوڑے کول اساں سوال کرنا ہے سن دے آئے علماء کولو 3 سوال ہونے قبر وچ لیکن او دے وچ بھی فرمایا کئیاں کول کوئی نہیں ہونا رزق دے بارے سوال ہونا ہے کتنا کھادائی کیویں کھادائی حلال دا کھادائی حرام دا کھادائی سوال ہو سی رب قرآن وچ دسدا پیا ثم لتسألن محبوب دسو ضرور بر ضرور اساں سوال کرنا ہے یا اللہ کائندہ اللہ فرماندا ہے ان النعیم نعیم دے بارے میں سوال کرنا ہے یا اللہ یہ نعیم ہے کی یہ نعیم ہے کی مختلف روایتاں دے اندر جو کچھ گلاں اپنے اپنے اصول دے مطابق لوکاں کیتیاں کسی آکھیا جی اس تو مراد فلانی شے فلانی جو بھی دسیا لیکن اس تو مراد صرف اور صرف اللہ دے رسول دی ذات ہے یا اللہ نعیم رزق نو بھی کیا جاندا ہے عزت تے تکریم والا اے بھی تیرا انعام ہے ساڈے تے یا اللہ رزق دے بارے سوال کرنا ہے قرآن کو پوچھا قرآن 17 سپارے ذکر کیتا لا نسألک رزقا وہ انج دے بھی ہے نا سا رزق دے بارے سوال ہی نہیں کرنا وہ اس پاک جیاں ہستیاں جنہ بچپن وچ بچے ہو کے بھی رمضان دے روزے نہ چھڑے بچہ دودھ پیندا ہے نا تے اللہ دے ولیاں نو بچپن وچ ماں دی گود وچ بھی پتہ ہوندا ہے کہ یہ روزہ ماہ رمضان دا ہے تے میں روزہ رکھنا ہے فرمائے ایو جی ہستیاں ہیں نا رب انہاں کو لا نسألک رزقا رزق دے بارے سوال ہی نہیں کرنا پھر اللہ دا قرآن پڑھیا حدیثاں پڑھیاں حضور فرماندے میری امت دے وچوں 70,000 بھی آیا ہے تے 70 لاکھ بھی آیا ہے انج دے بندے ہونے جڑے بغیر حساب جنت ٹر جان بغیر حساب جنت مالک کے مرضی آڑا ہے انہوں کسے مشورہ تے نہیں دینا مالک خالق کل کائنات دا حضور فرمایا میری امت دے وچوں کتنے لاکھ ایسے جو لوگ ہونے جڑے بغیر حساب تو جنت ٹر جانے یا اللہ اے نعیم دا سوال انہاں دے تے بھی ہو سی حضور نے واضح کیتا فرمایا نعیم دا سوال انہاں دے تے بھی ہونا یا اللہ جڑے پہلے نبی ہو گزرے امتاں تے پہلے بھی ہو گزریاں فرمایا پہلیاں امتاں تے پہلے نبیاں کولو بھی اس نعیم دا سوال ضرور کرنا ہے
نعیم دا سوال ضرور کرنا ہے. یا اللہ پھر اس نعیم تو مراد کیے؟ فرمایا ہمیں آدم تو لے کے عیسیٰ تک ہر نبی کو سوال اسا یہ ضرور کرنا ہے، کیونکہ اسا وعدہ لیا سی لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ. قرآن گواہ ہے کہ اس دی مدد بھی کرنی ہے، وہ دیتے ایمان بھی لے ہونا ہے. اس تو مراد حضور دی ذات ہے. فرمایا آدم کو بھی سوال میرے نبی دا ہونا ہے، عیسیٰ کو بھی سوال میرے نبی دا ہونا ہے. قبر وچ ٹر گیا سوال میرے نبی دا ہونا ہے. دس اس ہستی دے بارے جو دنیا تے کی یاد ہے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. فرمایا نعیم دے بارے ہر ولی کولو ہر نبی کول سوال ہو. اس سے واسطے حضور مقصود کائنات نے. حضور فرمانے میرے رب میں نو دسیا ہے کہ محبوب میں تینوں نہ بنانا ہوندا نہ میں دنیا ہی نہ بنا. سبحان اللہ. تین دنیا بنائی تا ہے کہ تین بناونا، نہیں تو میں دنیا نہ ہی بنانی نہ جنت بنانی ہے. محبوب سارا جہان میں سجایا ہے تیری خاطر. وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو. حضور نہیں تھے تو کچھ بھی نہیں تھا، اگر وہ نہ ہو تو کچھ بھی نہ ہو. ارے جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے. حضور جہان دی جان ہے، اگر حضور نہ ہوندے تے جہان ہی نہ ہوندا. یہ جہان ہے، حضور ہیں تے جہان ہے، ورنہ یہ جہان ہی نہیں سی ہونا. اس واسطے اس سوال دی تسی تے میں سارے تیاری بھی کری، حضور دا حکم بھی منی. ہن آ جاؤ جڑا بندہ قرآن دی صرف تعظیم کردا ہے، صرف تعظیم کردا ہے، پڑھیا نہیں. حضرت بشر حافی رحمت اللہ تعالی علیہ اللہ دے بہت برگزیدہ ولی کامل ہوئے. بزرگ دوست بیٹھے ہو سن دے رہندے ہو، لیکن یہ ولی بنن تو پہلے کی آئے شرابی آئے. انہاں دا رات دن شراب خانے گزردا ہا. دیکھو نا اللہ دی ذات ہے، جس ویلے کسے دا کوئی بہانہ چا بنا دے، جس ویلے تو میں بھی پتہ نہیں کیڑے گناہگار تے مالک کرم چا فرماوے، مہربانی چا فرماوے، پتہ نہیں ایک واری دی آکھی سبحان اللہ قبول چا کرے تے ساڈی بخشش دا بہانہ بن جائے. حضرت بشر حافی رحمت اللہ علیہ شراب خانے دے وچ شراب پی کے مست ہوئے پے. اسے مستی وچ اٹھے ٹر پے. گلی وچ جاندیاں زمین دے اتے ایک کاغذ دا ٹکڑا ملیا. اس کاغذ دے ٹکڑے تے نظر پہ گئی. جس ویل نظر پئی محسوس کیتا لگدا ہے میرے اللہ دا نام ہے، لگدا ہے میرے اللہ دا نام ہے. ہن ویکھ آیا شراب خانے، گیا بھی شراب خانے، پیتی بھی شراب آہی تے ویکھیا رب دا نام زمین دے اتے کاغذ دا ٹکڑا ہے. تو میں ویکھ کے لنگ جانے ہاں. نبی دا نام ہوئے، اللہ دا نام ہوئے، اخبار تے لکھیا ہوئے، اشتہار تے لکھیا ہوئے، قسمیں کئی باری ویکھ کے لنگ جاندے نے بندے. ایک کیویں مسلمان دی غیرت گوارا کر دیئے اللہ رسول دا نام زمین تے ہوئے تے اسی ٹر جائیے. ویکھ حضرت بشر حافی رحمت اللہ علیہ عمر گزری شراب خانے، بہت برائیاں کیتیاں. رب نے جس ویلے کرم کرنا ہا تے زمین دے اس چکے ٹکڑے نو چک کے کاغذ نو ویکھیا تو تے بسم اللہ الرحمن الرحیم لکھیا. انہاں چکیا جا کے گھر پانی دے نال دھوتا، دھو کے تے خشبو لائی، خشبو لا کے تے اچھی جگہ تے رکھیا. جی میں ساڑھے بزرگاں سانو یہ عادت سکھائیے، یار کدی اللہ دا نا راہ وچ لبی تے رستے جانیاں دیوار وچ ٹنگ چھڑیا کر، اچھی جگہ تے رکھ چھڑیا کر. بشر حافی نے اس نو تو کے خشبو لا کے جس ویلے اچھی جگہ تے رکھیا، رب کرم فرمایا بشر تو ساڑھے نا دی لاج رکھی اساں تیری لاج رکھ. اور آج تو شرابی نہیں ران لگا، آج تو بعد تو ولی ہو گئے. رب ایک نا دی تعظیم دے بدلے بشر حافر نو مقام ولایت عطا کر دیتا. تے پھر ولیاں وچ اے مقام انہاں نو ملیا. خدا دی قسمیں حافی پتہ کنوں آندے نے؟ ننگے پیری ران آڑے نے.
جڑا ننگے پاری رہندا ہوئے جس ویلے دنیا دل دی بدلی نہ ہونا کیا اے فرش رب دا ہے تے بشر تو جتیاں پا کے ٹردا ہے فرش رب دا ہے تو جتیاں پا کے ٹردا ہے آکھیا مولا فرش تیرا میں ہن جتی نہیں پانی ننگے پاری رہنا اس ویلے ہن جویں گلیاں اج کل تے بڑیاں سونیاں سا بنا لیاں نا جی پہلے کتھے گلیاں پکیاں ہوندیاں سن کچیاں گلیاں تے کنڈے بھی راواں چ ہوندے آئے تے حافی دی حالت ہے رب نے ایڈے کرم کیتے فرمایا بشر حافی تو ساڈے واسطے جتیاں بھی لا چھڑیاں ساڈے فرش دا حیا کیتا ہی ہن انج جڑی گلی بشر جاندا ہا رب ہواواں نوں حکم دیندا اے گلیاں صاف کر دیاں جاؤ ہواواں گلیاں صاف کر دیاں سن تے بشر حافی ننگے پیری خدا دا ذکر کردا گزردا بڑی خدا دے ایک نا دی تعظیم دی برکت نال رب نے ایک بندے نو ولی بنا چھڑی اے مالک دی مہربانی اے تسی میں بھی تعظیم کریے پتہ نہیں ساڈے تے بھی رب کرم چا کرے گل اے وڈی ٹو کریے تے تاں نیتاں بدلیے تے تاں گل بندی ہن ویکھ حضور فرماندے نے اساں ایک غزوے چ جا رہے ساں ایسی قرآن دی تعظیم دی برکت نال رب مہربانی کیتی ہن جڑا قرآن دی تلاوت کرے رب انہوں کی مقام عطا کردا حضور فرماندے نے سی غزوے تے جا رہے ہیں صحابیاں نے پڑاؤ کیتا خیمے لا لے راتی سائیں گئے سویرے اٹھے یا رسول اللہ راتی نیندر نہیں پئی کیوں کی گل بنی اوپری جائی تے آئیو یا خیمیاں وچ نیندر نہیں آئی حضور ساری عمر خیمیاں چ گزر گئی سانو خیمیاں تے نیندر آ جاندی وجہ کی بنی حضور پوچھیا نا جس ویلے صحابی کہندے نے یا رسول اللہ اسی جتھے ڈیرا لایا خیمے لائے حضور اتھو سورت ملک پڑھنے دی آواز آوندی ہے بندہ کوئی نہیں دسدا سورت ملک پڑھنے دی آواز آوندی بندہ کوئی نہیں دسدا حضور نے فرمایا اچھا بندہ نہیں دسدا حضور تے او نے نا جڑے زمین تے تھلے بھی حال جان دے نا اسماناں دا حال بھی جان دے نے رب نے اپنے نبی نو شان ہی جی عطا کیتی ہے تے حضور مسکرا کے فرماندے نے صحابیو تسی رارتی سوچی پے رہے ہو تو میں سمجھ گیا ایتھے گل کی ہے ایتھے میرا او امتی دفن ہوئے ہے جنہوں سورت ملک دے نال پیارا او راتی دیں سورت ملک پڑھدا او مر کے مٹی وچ ٹر گیا تاوی رب انہوں اعزاز عطا کیتا سورت ملک پیا پڑھدا اے تعظیم دی برکت نال ولی بن گئے تے پڑھن دی وجہ تو رب نے مرنے تو بعد بھی تلاوت دی توفیق عطا کر دی ہن پھر ایک واقعہ صحیح بخاری دا اور حضور جس ٹائم مکہ چھڑ کے مدینہ آئے نا مسجد نبوی تو پہلے ایک اور مسجد حضور بنائی سب تو پہلے حضور نے مسجد قبا بنائی مسجد قبا جانا لے جڑے جاندے نے 2 رکعتاں پڑھن ایک عمرے دا رب ثواب عطا کردا ہے ہاں جی ایک عمرے دا ثواب لبدا ہے اوتھے صرف 2 رکعتاں پڑھنے نال اللہ جنہاں توفیق دتی ہے مولا انہاں دی آخرت اچھی کرے تے جنہاں توفیق نہیں ملی رب انہاں بھی اوتھے لے جائے ساڈے محمد نیت نو سنے پترے رب لے جائے اور کدائیوں نہ لے جائے رب مدینے لے جائے ہن دعا تے صحیح ہو منگنی رب مدینے لے جائے جی او دے خزانے چ کمی کوئی نہیں جے تے مہربانی کرنے تے آوے نا تے بشر حافی دے بندے تے رب مہربانی چ کیتی تے رب دے تے بھی کر چھڑنی دعا ساڈی ہن حضور فرماندے نے کہ میں وہ مسجد بنائی قبا اس تو بعد تعمیر کیتی مسجد نبوی مسلمان تھوڑے جیسا چوکھے نہ آئے حافظ بھی اتنے کوئی نہ آئے تھوڑے نمے جو لوگ مسلمان پہ ہوندے ہیں نجے قرآن سمجھ آنا انہاں حضور دا تعلق بنانا پھر یاد کرنا تے حضور فرماندے نے قبا دے وچ نا ایک جڑا بندہ جنہوں کوئی صورتاں یاد آئیاں میں ان امام لاکھیا میں کہ تو اتھے جماعت کرایا کر جی میں اسی درساں وچوں کردے ہیں نا اسی سارے انجے امام بنے ہیں ہاں جی درساں والے بڑے استاد سانا دیان جاؤ فلانی مسیتی انوار مدینہ گلزار مدینہ بہار مدینہ یہ بابڑے نزاز اصلے ساریاں مسیتاں نال مدینے دا نام ہے ہر مسجد دے نال مدینے دا نام ہے میں بندے نے پوچھا میں کہ یار دنیا پاکستان وچ ایو جا لوک دس جدی مسیتی نال ہر دے نال مدینے دا نام ہے
اس آخیا کوئی نہیں پتا میں وہ لوگ ویکھیا ہر مسیتی دے نال مدینے دا نام لاندیو چ لے کے چڑھدے تائیں تے دکھنوں لے کے پربت تائیں ویکھ ہر مسیتی نال مدینہ شکر الحمدللہ رب انجے ساڈے دل بھی مدینہ بناوے سنان لگا حضور نے اس نو آکھیا تو اوتھے جماعت کرایا کر وہ جماعت کران ٹر گیا وہ فجر دی نماز کرائی اس کل واللہ چ پڑھی ہن بندہ حافظ سویرے کل واللہ چ پڑھے سویرے وہ نمازی دن مولوی صاحب چنگا شگرد گلیا فجر دی نماز وچ کل واللہ پہ پڑھ چلو شامہ سوتے وچ تے سمجھ آ گیا کہ بھئی نکیاں صورتاں پڑھی دیاں تعلیم دا وچ ہے کہ حضور دی سنت ہے کہ ادیاں 3 صورتاں ہونیاں حجرات تو لے کے تے بروج تک اے صورتاں فجر وچ پڑھو پھر بروج تو لے کے ودھوہا تک شامہ وچ پڑھو نہ عشاء وچ پڑھو ودھوہا تو لے کے والناس تک انہاں نو اور سارے مفصل کسارے مفصل یہ ساڈی ایک نہ ہوندے نے ایک اصطلاح جڑی ہے نا ساڈی فقہ دی جڑی اسی مسائل پڑھدے ہاں دوانوں میں انہاں وچ پھانا نہیں چاہندا میں مختصر سیدھی دوان گل سمجھاواں او فجر دی نماز نہیں تھی کول واللہ چ پڑھی او شاماں ویلے پھر اٹھی جے پڑھی دیے او شامی مڑ کول واللہ چ پڑھی سوتے بھی کول واللہ چ پڑھی او ترواں نمازاں وچ کول واللہ چ پڑھی ہوئے انہاں آکھیا چلو کی پتہ پھیری بدل جان بھئی آج تے پڑھ لینا سویرے تے کوئی اور پڑھ سن وہ سویر ہوئی فجر ویلے مون کول واللہ شروع چا کیتے وہ انجے کردیاں کراندیاں 3-4 دیڑے انہاں کڈ لے اوکھے سوکھے وہ پھر حضور کول ٹر گئے یا رسول اللہ مہربانی فرماؤ اے امام جڑا سن دیتا ہے ان کوئی صورت ہوندی ہے کوئی جن 4 اور صورتاں ہوندیاں او امام دے اس حضور مسکرائے بھی خوش بھی ہوئے حضور فرماندے نے بلا لو اپنے امام نو وہ آ گئے انہاں کہا بھئی تو فجر وچ بھی کول واللہ پڑھی حضور میں فجر وچ بھی کول واللہ پڑھی شامی بھی حضور شامی بھی کول واللہ ساریاں نمازاں کول واللہ ہی پڑھنا یا رسول اللہ میں کول واللہ پڑھنا کیوں پڑھنا اوندیاں کون حضور اوندیاں اور اوندیاں فرمایا مڑ کول واللہ کیوں پڑھنا آدھا یا رسول اللہ کول نال پیار ہو گیا کول نال پیار ہو گیا حضور فرمایا جے ایڈا پیار ہو گئی اے کول تین جنت لے گئی ایک کل نال پیار ہو گیا حضور یہ نہیں فرمایا کہ تم کیوں کرنا ہے انج یہ بجائے کہ اور قرآن ہوندہ ہوئے باقی بھی پڑھنا چاہیے سارا قرآن بڑی شان والا ہے لیکن سورہ اخلاص دی فضیلت بہت زیادہ ہے حضور نے فرمایا 3 باری پڑھ سے نا پورے قرآن دا ثواب ہے یہ اے نکی جی صورت تے حضور دی امت تے کیڑی مہربانی ہے ہر بندے نہ ہوندی جن کچھ بھی نہیں ہوندہ کول واللہ ضرور ہوندی ہاں جی یہ ساڈا نظام ہی رب انج دا بنایا ہے ساڈا گھر بار ہر کام قرآن نال جڑے ہے فاتحہ پڑھو تاں بھی قرآن نال جڑ گئے ہاں جی کل پڑھنی ہے تاں بھی کل نال ہی جڑے پے ہیں جے گھر نواں چا بنایا یا کہ تے ھذا من فضل ربی تے جے ویکھن آیا تے ماشاءاللہ قرآن ہی ہے تے جے مبارک دتی تبارک اللہ برکتاں دے بھی ہاں جی تے جے رب بنانے دی توفیق دیتی ہے جنہ بنایا ہے انہاں آکھنا ہے الحمدللہ ساریاں تعریفاں رب دیاں یعنی ہر کم ساڈا فرمایا روٹی کھانی ہے بسم اللہ کھا بیٹھے موڑا کھا الحمدللہ ہاں جی تے یہ ہر کم ساڈا قرآن دے نال جڑیا ہے تے رب نے فرمایا افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها لوگوں کی ہو گئے تو انہوں تساں قرآن تے تدبر نہیں کر دے اگر قرآن تے تدبر کرو تے دوڑے دلان دے تالے کھل جانے جندرے کھل جانے ہون جندرہ کھول نہیں تے قرآن نال اپنا تعلق بنا ایس شہدی سان لوڑے اسی حیران ہونے ہاں محفلہ نبی پاک دیاں گھر گھر پہیاں ہونیاں حضور دا ذکر ہو رہا ہے اللہ دا فیصلہ ہے ورفانا لک ذکرک محبوب اساں تیرے ذکر نو تیرے واسطے بلند کر چھڑیا پر جڑا انہاں محفلان دا مقصد ہے وہ پورا حاصل نہیں پیا ہوندا مسیتاں موڑ بھی ساڑیاں کھالی میں سوتی دی نماز پڑھن گیا کاری صاحب آئے 3 مگر تے 1 کاری صاحب میں حیران ہو گیا میں کہ یار ویکھو ساڑیاں محفلاں وچ کئی 100 بندے ہو جاندے ساڑیاں مسیتاں کھالی رہندی
محفل دا سواد تاں ہے جویں ہون تو محفل وچ بیٹھا سویرے مسیتی بھی نظری آ، سویرے مسیتی بھی انجے نظری آ۔ تو حضور نے نہیں فرمایا محفل کرنا بڑا ثواب ہے، حضور دا ذکر ہوندہ ہے، لیکن حضور نے نہیں فرمایا تو محفلیں کریا کر، حضور فرمایا میری اکھاں دی ٹھڈ نماز وچ، میری اکھاں دی ٹھڈ نماز وچ۔ اللہ پوریاں حدیثاں قرآن پڑھیاں میں کدائیوں نہیں دسیا، روزہ بھی تے بڑی بڑی عبادت ہے، کیڈا اوکھا ہونا رکھ دیو گرمیاں دا، ہاں جی جڑے نہیں رکھ دیو رکھنے آیا نال بھی اوکھے ہوندے، کیڈے اوکھے ہوندے۔ حضور فرمایا یا رسول اللہ روزے دے بارے چ نہیں فرمایا میری اکھاں دی ٹھاڈے، اللہ زکوٰۃ دینا ثواب فرض ہے، زکوٰۃ دے بارے چ حضور نہیں فرمایا میری اکھاں دی ٹھاڈے۔ حج کرنا بڑا ثواب ہے تے بڑا اوکھا پیندا ہے، اعزاز بڑا ہے، مینا دے وچ لینا چ لگنا پوے تے لگ سمجھ جاندی، بڑا اوکھا پیندا تے پیسے لا کے بندہ جائے حج کر کے آوے۔ حضور نہیں فرمایا حج میری اکھاں دی ٹھڈک کے ثواب بڑا ہے، رب بھی راضی رب دا رسول راضی، لیکن حضور نہیں فرمایا میری اکھاں دی ٹھڈے۔ روزہ حج زکوٰۃ حضور نہیں فرمایا میری اکھاں دی ٹھڈ نہیں، بڑا ثواب ہے، رب راضی ہوندا ہے، جنت لبدی، لیکن حضور نے ایکو کم واسطے فرمایا میری اکھاں دی ٹھنڈ نماز وچ۔ پھر سوچیا یا اللہ یہ ترے بھی دوجے فرض نے، پھر گل یہ سمجھ آئی کہ یار حج بھی کرنا ہے سالے بعد، زکوٰۃ بھی دینی ہے سالے بعد، روزے بھی آنے سالے بعد، وہ 11 مہینے حضور دیاں اکھاں ٹھڈ نو ترس دیاں نہیں رانیاں چاہی دیاں۔ حضور نے فرمایا دنیا اتے کوئی لمحہ ہی ہو جا نہیں جڑا میری امتی دے نماز دا ٹائم نہ ہوئے۔ یہ ساڈے کول سوتا پہ ہوندا ہے، کسے ملک وچ شاماں پئی ہوندیاں، کسے ملک وچ فجر پئی ہوندی، کسے ملک وچ پیشی پئی ہوندی ہے، 24 گھنٹے اذاناں بھی ہو رہی ہیں تے نمازاں بھی پڑھیاں جا رہی ہیں، یعنی ہر ویلے حضور دی اکھاں ٹھڈ پہنچ رہی۔ حضور دا امتی جس ویلے جتھے بھی سجدہ پیا کردا ہے حضور نو ٹھنڈ پہنچ رہی ہے، حضور نے قرۃ عینی بالصلاۃ، میری اکھاں دی ٹھڈک نماز وچ۔ اس واسطے محفلاں بھی کریے، یہ دے وچ ساڈا بھی قصور ہے کچھ تہاڈا بھی ہے، ساڈا قصور ہے بس نیرا اے وینیا کتھے ساڈی تقریر کیویں لگنی، اسی مڑ لانے ہاں جی بھائی انج کر کے انہاں نوں بڑھا لئیے یہ تقریر ساڈی لگ جانی ہے، یہ تو ہویا ساڈا قصور، تہاڈا یہ قصور ہے تسی بھی نو سمجھدے مولوی کہڑے پاسے لئی جاندا ہے، پیسے بھی لئی جاندا ہے، پلے بھی کچھ نے پایا، سویرے اسی ستے ہی رہنا، مولوی ریاض پہ پڑھ لے سن انج نہ یار گلے اسی بھی اپنی اصلاح کریے، تسی بھی کوشش کرو محفلاں بھی کرو تو ساڈیاں مسیتاں وچ صبح شام رونقاں ہون، نماز پڑھو، جس ٹائم تسی نماز پڑھنی یقین کرو حضور فرماندے نے قرۃ عینی بالصلاۃ، میرا امتی تو دنیا دے جس کونے تے نماز پڑھ سے میری اکھاں ٹھڈ پہنچ سی میں تیرے واسطے دعا کر، حضور تے ہر ویلے کردے ہی دعا نے، محمد سر کو رکھ سجدے علایا سبحان اللہ، مولا بخشے نہ جے امت کو تاں سر چاون دی کیا لوڑ ہے، اور محمد مصطفیٰ دی یاد دے وچ جو لمحے لنگ ویسن اے موتی ہن بے بہا یارو تے مل پاون دی کیا لوڑ ہے۔ اللہ پاک اس محفل نو قبول فرماوے، پونا گھنٹہ میں لایا ہے، میں امید ہے کچھ میرے سنگیاں دے ذہن وچ گل بیٹھی ہو سی، اللہ میں بھی اجر دے سی، تسی چنگا کم کر سو، نماز پڑھ سو، دھوان بھی ثواب ہو سی، اللہ پاک تواڈی آونے دی حاضری وچ اس قبول فرماوے، بھائی محمد عنایت دا خرچ کرنا قبول فرماوے، اور محمد عنایت دے گھر وچ اللہ رونقاں لاوے، انہوں 5 ویلے دا نمازی بناوے، اللہ تعالیٰ جڑیاں کو پریشانیاں مشکلاں ہیں وہ دور فرماوے، یہ سارے تساں ڈڈو دے واسطے دعا منگنی ہے، اللہ پاک ساڈے واسطے اس محفل وچ حاضر ہونا بخشش دا ذریعہ بنا دے، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ پوری فیملی نو محمد عنایت دے بھائیاں نو والدہ نو والدین نو اسی سارے مبارکباد دینے ہیں، اللہ نے مہربانی کیتی ہے تے دے بچے نو اللہ نے قرآن دی دولت عطا کیتی ہے، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔